شاہد و جہان آیا آمنہ دے گھر، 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 بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، چھا گئی بہار اج گلشن ویران تے، چھا گئی بہار لوگوں چھا گئی بہار اج گلشن ویران تے، ہر سو اجالا ہویا آقا دے آن تے، ہر سو اجالا ہویا، ہر سو اجالا ہویا آقا دے آن تے، ہر سو اجالا ہویا آقا دے آن تے، شرک دے ایوان ہوئے زیر و زبر، شرک دے ایوان ہوئے زیر و زبر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے، مکے دے وچ لوگوں مکے دے وچ ہلے خوشبو دے ہل گئے، اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے، اللہ دیاں رحمتاں دے، اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے، اللہ اللہ مہکے اٹھی بر و بہر، اللہ اللہ مہکے اٹھی بر و بہر، اللہ اللہ مہکے اٹھی بر و بہر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، حق دا پیغام آ کے جگ نو سنایا اے، حق دا پیغام آ کے لوگو، حق دا پیغام آ کے جگ نو سنایا اے، لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا اے، لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا اے، لکھاں دے پجاریاں نو ایک دا بنایا اے، بتاں دے پجاریاں نو رب دا بنایا اے، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہبر، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہبر، بھٹکے ہوئے قافلے نو ملیا راہبر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، اشرا مبشرہ دا اعلیٰ مقام ہے، اشرا مبشرہ دا اعلیٰ مقام ہے، اشرا مبشرہ دا اعلیٰ مقام ہے، سعد و سعید طلحہ پایا انعام ہے، سعد و سعید طلحہ پایا انعام ہے، ابن ولید زی صاحب ظفر، ابن ولید زی صاحب ظفر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، شاہد و جہان آیا آمنہ دے گھر، بن کے آیا سارے انبیاء دا افسر، شاہد و جہان آیا آمنہ
آمنہ دے گھر شاہ دو جہان آیا آمنہ دے گھر شاہ دو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر